الطيبين الطاهرين وعلى أصحابه الكاملين الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. صدق الله مولانا العظيم وبلغنا وعلمنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک صاحب بابا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا إمام القبلتين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا، درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر. ایک قرآن نورانی شیشہ جڑا حق دارا وکھاوے، جڑا پڑھے تے عمل کماوے، او تے سدا جنت جاوے. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. رب لا تذرنی فردا وانت خیر الوارثین. سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم. انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام، جمعۃ المبارک دے عظیم الشان اجتماع دے اندر اپنے کریم خالق و مالک دی بارگاہ دے اندر حاضر ہاں. دعا ہے رب ذوالجلال ساڑے ساریاں دے دلاں نوں اپنے قرآن دے نور دے نال آباد فرمائے. اللہ کریم ساڑے ساریاں دیاں زباناں دے اتے کلمت الحق جاری فرمائے.
برادران عزیز قدر، اللہ تعالیٰ نے اس کائنات دی پیدائش تو 1000 سال پہلے، اے دنیا اجے نہیں بنی، انسان اور زمین دے جتنے لوازمات نے، زمین، آسمان، پہاڑ، درخت، چند، سورج، ستارے، کچھ بھی اجے نہیں بنیا۔ 1000 سال پہلے اللہ کریم نے اپنے فرشتیاں نو جمع کیتا، فرشتے بھی سلیکٹڈ، چنے ہوئے خاص فرشتے، انہاں دے اجتماع دے اندر خود رب ذوالجلال نے اپنی زبان مبارک جویں او دی شان دے لائق ہے، اسی نہیں سمجھ سکدے کہ کیوں جی او دی زبان ہے اور کیوں جی اس کی آواز ہوے گی۔ او وحدہ لا شریک اے انسانی زبان اور اے انسانی جسم اور دے لوازمات تو بہت بلند و بالا اللہ کریم نے اپنی شان قدرت دے لائق جویں اس دا مزاج ہے، اللہ پاک نے فرشتیاں دے سامنے سورہ یاسین اور سورہ طٰہٰ دی تلاوت فرمائی ہے۔ آج اگر کوئی دنیا دا قاری، اچھی آواز والا، اچھے ترنم والا، بہترین تجوید اور تلفظ دے نال، سونے لہجے دے نال قرآن حکیم دی تلاوت کر دے، سنن والیاں دے دل دے ہوتے ایک ایسی کیفیت طاری ہو جاندی ہے، بعض اوقات تے قرآن دی سمجھ نہ بھی آوے، او دے الفاظ دے اندر ایک ایسا ردم ہوندا ہے، ایک ایسا ذوق ہوندا ہے، ایک ایسا سوز ہوندا ہے کہ انسان نہ سمجھ کے بھی او دی اکھاں میں جو آنسو جاری ہو جاندے ہیں، دل دی کیفیت بدل ویندی ہے۔ تے سوچو ذرا جدوں خود اللہ قرآن دی تلاوت کر رہے ہوئے گا کی کیفیت ہوئے گی۔ اللہ تعالیٰ نے سورہ یاسین اور سورہ طٰہٰ انہاں دی تلاوت فرمائی، جدوں تلاوت مکمل ہوئی نا تے فرشتیاں نے 3 مبارکاں دتیاں نے، اے حدیث پاک ہے حضور دی، سرکار نبی کریم علیہ السلام نے فرمایا جدوں او تلاوت قرآن سورہ طٰہٰ اور سورہ یاسین مکمل ہوئی، فرشتیاں نو سرور آ گیا، ایک ذوق پیدا ہو گیا، فرشتیاں آکھیا یا اللہ مبارک ہووے اس امت نو جس امت نو تو اے قرآن عطا کرنا ہے۔ آکھو سبحان اللہ، مبارک ہووے اس امت نو جس نو اے اڑا کلام ملنا ہے۔ پھر دوسرا مبارکباد دا مرحلہ اور مبارکباد دا سٹیپ، فرشتے نے آکھیا یا اللہ بخت والی او امت جنوں اے قرآن ملے گا، مبارک ہووے اونا سینیاں نو جنہ سینیاں اے قرآن زاد کر لینا ہے، مبارک ہوئے اونا سینیاں نو، اونا دل و دماغ نو جڑے اس نو حفظ کر لین گے۔ اور پھر اونا تیسری گل کی تھی یا اللہ مبارک ہوئے اونا زبانہ نو جڑیاں زبانہ ایک کلام پر دیاں جان گیا۔ 1000 سال پہلے کائنات کی تخلیق تو اے قرآن اللہ کریم خود اس نو تلاوت فرمایا تے اسی کیڑے خوش قسمت ہاں کہ جنہاں نو اللہ کریم نے اپنا ایک قیمتی خزانہ قرآن عطا فرمایا۔ آئیے برادران گرامی قدر، اللہ کریم نے قرآن مقدس اس امت مصطفیٰ نو عطا فرمایا اور اللہ کریم نے ارشاد فرمایا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا۔ اللہ کریم نے اپنے محبوب کریم آمینہ دے لال نبیان دے سردار ختم نبوت دے تاجدار دہاڑے اور میرے آقا و مولا جناب سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ ارشاد فرمایا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا۔ اے میرے سونے محبوب قرآن نو ٹھہر ٹھہر کے پڑھیا کرو، ذوق نال پڑھیا کرو، محبت نال پڑھیا کرو۔ دوستان گرامی قدر اس امت مصطفیٰ نو اے اعزاز بھی حاصل ہے اسی قرآن زمین اتے پڑھ دیاں، ساڈا خالق عرشاں تے ساڈا قرآن محبت نال سماعت کر دائے۔ دوستان زیوکار میرے کریم آقا
سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم انجتے سرکار دے سارے صحابہ سونا قرآن پڑھ دینے ذوق نہ قرآن پڑھ دینے پر ایک صحابی رسول نے قاری قرآن نے جنہ دا نام حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابی بن کعب نو میرے آقا کریم آیا کر دے سایا اے ابی بن کعب میرا دل کردہ ہے تو قرآن پڑھدا جا محمد تیرا قرآن سندا جائے گا کیڑی بختاں والی گل ہے امتی ہوے سرکار دا صحابی ہوے سرکار دا جنہ دے سینے ہوتے خود اللہ نے قرآن نازل فرمایا جڑے آپ صاحب قرآن نے اللہ کریم نے جنہ دیاں صفت و ثنا دے اندر قرآن نازل فرمایا او نبی حضرت ابی بن کعب نو فرما رہے نے اے ابی بن کعب تو قرآن پڑھدا جا میں قرآن سندا جاواں ایک باری سرکار نے حضرت ابی بن کعب نو بلایا بلا کے فرمایا اے ابی بن کعب میں تینو اکثر فرمایا کردا وا میں نے قرآن دی تلاوت سنا دے میں نے قرآن دیاں سورتاں پڑھ کے سنا دے انہاں عرض کیتا یا رسول اللہ میرے واسطے بڑے اعزاز دی گل ہے بڑی فخر دی گل ہے تسا حکم کر دیو میں آیت قرآن سنا دینا وا میں قرآن دیاں سورتاں سنا دینا وا اگلی گل سننا میرے کریم لجپال نے فرمایا اے میرے غلام ابی بن کعب اے میں تن اپنی طرفوں نہ پیادا بلکہ خود میرا اللہ میں نو حکم دیندا کہ ابی نو آکو قرآن پڑھتا جاوے تو سا قرآن سن دے جاؤ حضرت ابی بن کعب دی آنکھاں میں آنسو روا ہو گئے دل دی کیفیت بدل گئی ہے کہندے نے سونیا میرے واسطے تے گل بھی کوئی نکی جی گل نہیں کہ تسا میں نے حکم کرو تے میں قرآن سناواں لیکن اج تے میرے بختاں دا ستارہ عروج تے چلا گیا میں نے تے ہن سمجھ نہیں اوندی پئی کہ سونیا میں گل کراں تے کے گل کراں تسا فرما دیتا خود اللہ نے میرے بارے اندر فرمایا کہ ابی کولو قرآن سنو سوال کر دینے یا رسول اللہ کیا رب نے میرا نام لے کے حکم دیتا ہے کہ انہیں کولو قرآن سن لو میرے آقا کریم نے فرمایا ہاں ہاں ابی تیرا نام لے کے اللہ نے میں نو فرمایا کہ اپنے ابی بن کعب کولو قرآن سنیا کرو حضرت ابی نے جدو ایک گل سنی ہے چھم چھم اکھاں وچ آنسو جاری ہو گئے تے آکھن لگے نے واہ قرآن تیری تلاوت دے صدقے دے نال مینوں کتنا بڑا انعام مل گیا میں زمین تے قرآن پڑھدا پیا واں میرا مالک میرا نام اپنی زبان وچ لیندا پیا برادران گرامی قدر اس قرآن مقدس تے نال اپنے تعلق نو قائم کرن دی ضرورت ہے آج اسی اپنے بچیاں نو مہنگیاں مہنگیاں سکولاں میں داخل کروانے آ انگریزی دی تعلیم دلوانے آ اسی جناب والا کمپیوٹر تے سائنس دی تعلیم دلوانے آ میڈیکل دے سٹوڈنٹ بنوانے آ میں اس گل تو منع نہ کردا یقیناً اپنے بچیاں نو دنیاوی علم بھی سکھانا چاہیے لیکن قرآن دے نال اپنا تعلق بھی ہونا چاہیے اپنے بچیاں دا تعلق بھی قائم کروانا چاہیے کیونکہ جدو دنیا تے موجود ہوئے اور رب دا قرآن پڑھ دے جاویں جدو دنیا تو ٹر جائیے اے قرآن ساڑے قبر وچ بھی ساڑے نال ہوئے حشر وچ بھی ساڑے نال ہوئے آئیے برادران گرامی قدر اس قرآن مقدس دے فضائل اور تلاوت دے حوالے نال عام طور تے اسی صرف رمضان دے مہینے میں گلاں کر دیاں حالانکہ قرآن صرف رمضان میں تلاوت کرنے واسطے نہیں آیا بلکہ سارا سال ادنا تعلق ہونا چاہیے ہر روز قرآن دی تلاوت کرنی چاہیے سرکار نبی کریم علیہ السلام دا فرمانے علی شان سرکار نے ارشاد فرمایا الجوف الذي ليس فيه شيء من القرآن كالبيت الخرب حضور نے ارشاد فرمایا او سینہ جس سینے دے اندر قرآن دا کوئی حصہ موجود نہ ہوئے جس سینے دے اندر قرآن مقدس دی کوئی آیت یا سورت موجود نہ ہوئے او انج ہے جویں کوئی ویران تے برباد حویلی ہوندی ہے جویں ویران گھر ہوندا ہے او کھنڈر گھر ہوئے او دے وچ
داخل ہون لگیا لوگاں نو ڈر لگدا ہے او دے وچ پانا کوئی پسند نہیں کردا سرکار نے فرمایا کہ جس سینے وچ قرآن نہ ہوئے او سینہ برباد ہے تے جس سینے اندر اللہ دا قرآن موجود ہوئے او سینہ دوواں جہاناں وچ آباد ہو جاندا ہے اور پھر سرکار نے فرمایا کہ جس بندے نو قرآن دی سنگت مل جاوے حضور نے لفظ بولیا ہوا صاحب القرآن یہ عربی زبان دا لفظ ہے صاحب القرآن یعنی قرآن دا بیلی ہے قرآن دا یار ہے یہ عربی میں صاحب آتے نے دوست نو جڑا نال رہن والا ہوئے اور ساتھ نبھان والا ہوئے جی میں وہ آیت ہجرت دے اندر نا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو آپ حضور دے نال آئے نا حضور دے سنگی آئے کہ اللہ تعالیٰ نے قرآن دے اندر پھر صاحب دا لفظ اتھے بھی بولیا اذ یقولو لصاحب ہی لا تحزن ان اللہ معنا جب انہوں نے اپنے صاحب کو کہا یعنی اپنے ساتھ چلنے والے کو اپنے سنگی اور ساتھی کو کہا اے میرے یار پریشان ہونے کی ضرورت نہیں رب ہمارے ساتھ ہے تو حضور نے فرمایا کہ جڑا بندہ قرآن نو اپنا صاحب بنا لیندہ ہے اپنا دوست بنا لیندہ پھر اے دوست دنیا وچ بھی او دے نال رہندا ہے قبر وچ بھی او دے نال رہندا ہے تے حشر وچ بھی او دے نال رہندا ہے میں اپنے کولوں گل نہیں کر رہا سرکار دی حدیث پاک سنا رہے ہیں حضور نے ارشاد فرمایا کہ جدوں کوئی بندہ قرآن مقدس دی تلاوت مکمل کر لیندا ایک ترتیب نہ پڑھنا شروع کردا ہے نا پھر ختم قرآن کر لیندا یعنی الف لام میم تو لے کے الحمد شریف تو لے کے والناس تک پورا قرآن مقدس دی تلاوت مکمل کر لیندا ان ودن ختم قرآن بولو کیا دینے ختم قرآن اور پھر سرکار نے دی فضیلت بیان کی تھی کہ جدوں کوئی بندہ ختم قرآن مکمل کر لیندا اس تو بعد وہ دعا منگدا وہ دعا بھی لکھی ہوندی ہے قرآن پاک جتے ختم ہوندہ ہے نا جڑا قرآن پاک اسی وہ دے آخر وچ دعائے ختم قرآن وہ لکھی ہوندی ہے وہ بھی دعا نے کہ یا اللہ جویں میں دنیا ہوتے یہ قرآن پڑھیا ادھا نور میں آخرت وچ بھی عطا فرما دے قبر دے اندر وحشتاں دے عالم وچ ان میرا سنگی بنا دے میدان حشر دے اندر ایک قرآن میرا سفارشی بنا دے کہ سرکار نے فرمایا کہ جدو انسان ایک دعا منگ دے قرآن مقدس دے ختم تو بعد دعا او زمین اتے منگ دے میرے اللہ دے فرشتے عرشاں تے دی دعا دے نال آمین آکھیا کر دے اے ہن چونکہ سکول دیاں کلاساں ریزلٹ وغیرہ نکل چکے نے اگو نویں داخلے سکولاں دے کالجاں دے مدرسیاں دے او ہوندے پے نے تے میں یہ بھی گزارش کرنا چاہنا کہ جو اپنے بچیاں دی اسی دنیاوی تعلیم دے بارے اندر فکر مند ہوندے ہاں انجی انہاں دی مدرسے دی تعلیم قرآن دی تعلیم ترجمہ و تفسیر دی تعلیم او دے بارے اندر بھی فکر کرنا چاہیدا اور آپ اگر قرآن نہیں پڑھ سکدے اس تو ویکھ کے قرآن پڑھنا نہیں ہوندا اے میرے بھائی کوئی مینا نہیں جی ہن اسی بڈھی عمر وچ آ کے قرآن پڑھنا شروع کر دئیے کئی بندے تے آتے ہیں یار ہن میں جوان ہو گیا ہن میں بڈھا ہو گیا میری دنیاوی تعلیم اتنی زیادہ میں تاجر ہاں میں سیاستدان ہاں میں وکیل ہاں میں ڈاکٹر ہاں میں فلاں فلاں ہن میں اگر کسی دے کول جا کے قرآن پڑھنا شروع کرساں تے اے میں عجیب لگ سی عجیب نہیں لگے گا میں اکثر اپنے سنگیاں نو دسیا کردا کہ سرکار نے فرمایا جڑا بندہ آخری عمر دے اندر ایک تے ہوندی نے 55 دی عمر جس میں سارے بچے قاعدہ پڑھ دینے سپارہ پڑھ دینے قرآن پڑھ دینے جڑا آخری عمر دے اندر شوق دے رہا قرآن مقدس پڑھنا شروع کر دے گا قاری صاحب دے کو چلا جائے گا آج کل تے میرے بھائیو آن لائن پڑھن دے آپشن بھی آ گئے نے جڑے بندے موبائل چلانا جان دے نے موبائل دے اندر ایسیاں سہولتاں آ گئیاں نے مرکہ سامنے آ ویندا ہے بول کے پڑھنے والا قاری صاحب پڑھ دینے سنان والا اپنا قرآن اگر سنانا چاہے سنیا بھی جاندا ہے موبائل ہی سن کے دی کریکشن بھی کر دیندا ہے جتھے لفظ ٹھیک نہ پڑھیا گیا ہوئے او دس دیندا کہ تو ہے تو غلطی کردا پیا ایکم بھی موجود ہے ورنہ جگہ جگہ تے مسجدہ موجود نے مدارس موجود نے قاری صاحبان موجود نے کسے دے کو جا کے 10 منٹ 15 منٹ بیٹھ کے روزانہ 2 آیتاں
میں پڑھ دیا جاون اتنی فضیلت کی ہوے گی۔ سرکار نے ارشاد فرمایا اگر تے وہ بندہ سارا قرآن مکمل کر گیا 30 سپارے سارے پڑھ گیا اللہ او دے دل نو قرآن دا نور عطا فرما دے گا۔ اگر وہ قرآن پڑھنا شروع کر دے لیکن وہ دی زندگی وفا نہ کرے 30 سپارے دے مکمل ہون تو پہلے وہ دنیا تو رخصت ہو جاوے، میرا اعلان نہیں ہے اللہ دے حبیب دا اعلان ہے۔ سرکار نے ارشاد فرمایا جتنا قرآن و زمین اتے پڑھ لوے گا وہ تے اتھے مکمل ہو گیا، جڑا رہ جائے گا وہ دی قبر اندر اللہ دے فرشتیاں کے پڑھا جان گے۔ اس تو بڑا انعام کیڑا ہو سکتا؟ آئیے برادران گرامی قدر، میرے کریم لجپال آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے اپنی امت نو تلاوت قرآن دی سبق عطا فرمایا۔ تلاوت قرآن ہوئے قرآن پاک نو سمجھ کے پڑھنا دا دورا ثواب ہوندا ہے، ایدی زیارت کرنا بھی ثواب ہے۔ سرکار نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ کرام نو فرمایا اے میرے صحابہ اپنی اکھاں بھی عبادت کا موقع دیتا کرو۔ صحابہ کہندے نے یا رسول اللہ عبادت سارے جسم دی ہوندی ہے، نماز پڑھ دے پے ہونے آ سارا جسم اللہ دی بارگاہ دے اندر موجود ہوندا ہے، روزہ رکھ دے آ او بھی سارے جسم دی ایکٹیویٹی ہوندی ہے، اے اکھاں دی عبادت کیڑی ہے؟ میرے کریم لجپال نے ارشاد فرمایا النظر الی المصحف، جدوں کوئی بندہ قرآن دے ورقے دی زیارت کردا ہے انج سمجھو دیاں اکھاں عبادت کر دیاں پیاں نے۔ آج برادران گرامی قدر دنیا دے ہر کام واسطے ساڈے کو ٹائم موجود ہے، ہر کام دے واسطے اسی وقت کڈ لینے آ، اوکھے ہو بھی ہے یا سوکھے ہو بھی ہے، نہیں ٹائم ساڈے کو نکلدا پیا، اللہ دے دین واسطے وقت نہیں نکلدا پیا، اللہ دے قرآن واسطے وقت نہیں نکلدا پیا۔ حالانکہ اللہ دے محبوب دے صحابہ کرام دے اندر اتنا شوق ہے قرآن و حدیث سکھن دا، اپنے گھر دے کام کاج چھڈ دتا کر دے سن، قرآن دیاں آیتاں نو یاد کیتا کر دے سن۔ کئی صحابہ ایسے نے جنہیں صفہ دے چبوترے ہوتے جا کے بے ویندے سن، اپنے گھر دے کم کاج لوگاں دے حوالے کر کے نوکراں دے حوالے کر کے آپ صفہ دے چبوترے تے شاگرد بن ویندے آئے۔ حضور تے جدوں بھی کوئی آیت کریمہ نازل ہوندی ہے سرکار کو لے کے زبانی یاد کرنا شروع کر دیندے نے، ایک ایک آیت یاد کر کے قرآن دے حافظ بن گئے نے۔ جڑے دور دراز دے ہوندے نے او کئی ہفتے تو بعد ہوندے نے آ کے پوچھدے نے مقامی صحابہ دے کولو دسو نا اس پچھلے ہفتے دے اندر کتنا قرآن نازل ہویا، سن بھی او یاد کروا دیو۔ کئی جڑے زیادہ دور دے ہوندے سن او آدھے مہینے بعد ہوندے آئے تے لوگاں کولو مقامی بندیاں کولو پوچھدے آئے اس پچھلے مہینے اندر کتنی آیتاں نازل ہویاں نے، او آیتاں بہ کے یاد کر لیندے آئے۔ ایک میرے کریم آقا دے صحابی دا انداز تے بڑا نرالا ہے، انہاں دا ڈیرا مدینہ پاک تو ذرا دور آئی اور گھر دے کام کاج واسطے ہور بندہ معاون کوئی نہیں، اکلے گھر دے سربراہ ہے، اتنی کیپیسٹی نہیں، اتنی گنجائش نہیں کہ کام کاج چھوڑ کے مدینہ آ کے ڈیرا لگا لمن، لیکن قرآن سکھن دا شوق بھی بڑا ہوندا ہی مدینے دے راہ تے جا کے بہ ویندے آئے۔ گھر دے کام کاج مکا کے اپنی ذمہ داریاں مکمل کرن تو بعد مدینہ پاک دے رستے تے بہ ویندے آئے۔ جڑا بندہ مدینے وچوں ہوندا پیا ہوے آ اونوں روک کے پوچھدے آئے دس نہ ذرا کوئی قرآن دی نویں آیت نہیں نہ نازل ہوئی؟ اگر کوئی بندہ کہندا ہے ہاں ہاں قرآن دی نویں آیت نازل ہوئی ہے، انہیں کہندے نے اللہ دا واسطہ ہی میں بھی او قرآن دی آیت یاد کرا دے۔ اگر وہ بندہ رکن دی پوزیشن چاہندا ہے رک ویندا ہے، او دے واسطے جناب والا کھانے دا بھی او صحابی تمام کر دینے، پانی بھی نال رکھے ہوندا، او دی سواری واسطے پٹھے بھی بنا کے رکھ دینے، آدھے نے یار چند میں جتھے بہ جا کھانا بھی کھا لے پانی بھی پی لے، اپنی سواری نو بھی پٹھے کھوا پوا لے، نال جڑی آیت تو یاد کر کے آیا او آیت میں نے بھی یاد کرا دے۔ اتنے جوش دے نال، اتنے ذوق دے نال، اتنے سوچ دے نال قرآن سکھیا کر دے سن۔ اگر کوئی مدینے چوں آن والا مسافر اے کہندا یار میرے کو اتنا ٹائم نہیں، میں نے جلدی ہے، میں اگے اپنے سفر ہوتے جا رہے ہیں، لیکن ایک آیت نویں میں نے یاد ہے، خدا دی قسم اے ڈیرے والا
مدینے دا صحابی رسول اللہ دے قرآن نہ پیار کرنا والا اے آدھین یار تو رک نہیں سکدا تے ٹھیک ہے تو سواری تے بے کے قرآن یاد کردا کراؤندا جا میں نال دوڑدا دوڑدا قرآن یاد کردا جاواں میں تن روک نہ سکدا زبردستی میں تن روکدا نہیں آ لیکن اتنا کرم تے کر دے تھوڑی جئی رفتار آہستہ کر دے تو سواری تے بیٹھا رہو ایک ایک حرف کر کے پڑھدا جا میں تیری سواری دے نال نال دوڑدا جانا وا میں نال نال دوڑ کے اللہ دا قرآن یاد کردا میں نا صحابہ دستے نے کئی باری انج ہوندا کہ او مدینے دے ڈیرے والا صحابے ایک ایک آیت یاد کرنے واسطے 5 میل پیدل سفر کر دیتا گھوڑا دوڑدا پیا اٹھ چلدا پیا اتے بیٹھوا صحابی آیت یاد کروا رہا اے نال پیدل چل کے آیت یاد کر دے پینے دیکھو اونا لوگاں نے قرآن نو یاد کرن دا اور سمجھن دا اتنا اہتمام کیتا آج جگہ جگہ تے مسجدہ موجود نے جگہ جگہ تے قرآن دے حافظ موجود نے لیکن کتنی بدقسمتی دی گل ہے کہ آج مسلمان نو اتو تک کے قرآن پڑھنا بھی نہ ہوندا ایک بزرگ پیر صاحب اپنے مریداں نو اکٹھا کیتا کہ انہاں فرمایا تہاڈے بیلی کتنے نے فرمایا میں تو ٹائم دیندا پیا چند منٹ سوچ لو اپنے دوست گن لو جڑے پکے تہاڈے دوست نے جنہاں تے تہن بڑا اعتماد ہوے کہ او تہاڈے مشکل وقت تہاڈے کم آون والے نے چند منٹاں تو بعد انہاں پوچھیا ہاں جی کھڑے ہو جاؤ کتنے بیلی تہاڈے اس آکھیا 3 بیلی کسے آکھیا 4 کسے 5 کسے 7 آپ نے فرمایا ٹھیک ہے تہاڈے بیلی ہوسن او سارے پر ایک بیلی میں بھی بناون دا مشورہ دیندا پیا ایک دوست میں نہیں بنان دا مشورہ دیندا پیا تہاڈے دنیا دے بیلی بے وفا ہو سکدے نے پر جڑا میں دسنا او وفاواں والا ہے او وفادار ہے مشکل وقت وچ کم آون والا او تہاڈیاں مشکلاں حل کرن والا او لوگ سارے بڑے متجسس ہو گئے انہاں کہ حضرت صاحب دسو نا اسی تے ڈھونڈدے پیا کوئی وجہ دوست ملے آپ نے فرمایا اگر اے چاہندے ہو کہ ایسا وفادار دوست مل جائے جڑا ہر موقع تے تیرے کم آوے پھر اللہ دے قرآن نو اپنا دوست بنا لو رب دے کلام نو اپنا بیلی بنا لو جڑا ہر موقع ہوتے تہاڈی مدد کرے گا صرف دنیا اندر نہیں قبر و حشر اندر بھی تہاڈی مدد کرے گا انہاں یہ گل سن لئی سمجھ لئی پھر شیخ نے فرمایا مرشد نے فرمایا کہ آؤ میں تانوں دساں کہ تہاڈا قرآن نال تعلق مضبوط کیویں ہوے گا اگر چیک کرنا ہوے نا کہ میرا تعلق قرآن دینا کتنا مضبوط ہے او دے کچھ پیمانے نے کچھ پیرامیٹرز نے جی میں تار بجلی نو چیک کرنا ہوئے نا کہ ادھے بھی کرنٹ آ رہا کہ نہیں آ رہا ایک آلہ ہوندہ جدنا ٹیسٹر ہے وہ ٹیسٹر تار دیتے لابیے وہ دی بتی بل بندی ہے پتہ لگ بندہ کہ ادھے اندر کرنٹ آ رہا بخار چیک کرنا ہوئے تھرمامیٹر لا کے چیک کیتا بندہ بخار ہے ٹیمپریچر کتنا ہے انجی ہر چیز نو چیک کرندہ کوئی نہ کوئی سٹینڈرڈ ہوندہ ہے کوئی نہ کوئی آلہ کوئی ڈیوائس ہوندی ہے انہاں بزرگاں فرمایا تسا اگر قرآن دے نال اپنے تعلق نو ویکھنا ہوئے جانچنا ہوئے تے آؤ میں تانوں دسدا او دیاں کچھ نشانیاں نے انہاں فرمایا پہلی نشانی جدوں تسی قرآن پڑھدے پے ہوئے نا تہاڈا دل اس احساس وچ ہوئے کہ میں کوئی عام کتاب نہیں پڑھدا پیا میں رب دا کلام پڑھدا پیا اور انہاں فرمایا رب دے قرآن دا پتہ ہے ایک الگ اعجاز کی ہوندا او دا وکھرا لطف کی ہوندا اسی انگلش دی کوئی کتاب دے لفظ پڑھ دے پے ہوئیے سانو دی ٹرانسلیشن دی سمجھ نہ ہوئے تے پڑھن دا کوئی لطف نہیں ہوندا انج خالی ریڈنگ کرتے جا رہے ہوئیے پتہ نہ ہوئے کہ دا معنی کی ہے ادا ترجمہ کی ہے کوئی لطف نہیں آئے گا کوئی لذت نہیں آئے گی لیکن برادران گرامی قدر جدو اللہ دا قرآن پڑھ رہے ہوں گے کلام الہی پڑھ رہے ہوں گے اس دا اعزاز ہوئے گا
گا لطف اے ہوے گا اگر تے ترجمے دی سمجھ آندی ہے لذت ہور ہوے گی اگر ترجمے دی سمجھ نہیں بھی آندی تاں اللہ دے قرآن دا لطف ایسا ہے او سانو بوجھل محسوس نہیں ہوندا او سانو ایک بے فائدہ پریکٹس محسوس نہیں ہوندی بلکہ خالی قرآن دے الفاظ تلاوت کرن دے نال بھی دل نو سرور ملدا ہے یہی او مقام ہے انہاں بزرگاں فرمایا پہلا اگر تو چکر نہ ہوے تیرا قرآن مقدس تیرا تعلق کتنا گہرا ہے جدوں تو تلاوت کر رہا ہوے تیرا دل نال نال گواہی دیندا پیا ہوے میں کوئی عام کلام نہ پڑھدا پیا میں سونے اللہ دا کلام پڑھدا پیا برادران گرامی قدر او شیخ کامل مرشد اپنے مریداں نو فرمان لگے نے اگر تساں چکر نہ ہوے تہاڈا قرآن مقدس دے نال کنیکشن کتنا مضبوط ہو گیا تعلق کتنا مضبوط ہو گیا پھر کدی نہ کدی ہو جا موقع ضرور آوے گا ادو قرآن دی تلاوت کر رہے ہو گے ادو دریاں اکھاں میں آنسو جاری ہو جان گے دل دی کیفیت بدل جائے گی اس سے واسطے اسی عرب دے کاریاں نو سن دیاں جدو قرآن مقدس پڑھ دینے جس وقت کوئی آیت عذاب والی ہوندی ہے نا او ڈھائی مار کے رونا شروع کر دینے کیونکہ وہ صاحب زبان نے انہوں ترجمے دی سمجھ ہوندی پہ ہوندی ہے جدو اللہ کریم دی آیت کریمہ سورہ یاسین دے اندر وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ ادھا ترجمہ ہے اے مجرموں آج میرے بندیاں تو الگ ہو جاؤ وکھری لائن بنا لو خدا دی قسم عرب دے کاری جدو اس آیت تے پہنچ دینے کئی باری پڑھدیاں آنسو روا ہو ویندے نے پڑھدیاں کئی کاری بے ہوش بھی ہو ویندے نے اے استاد محترم نے فرمایا بچیا گئے گل یاد رکھ لے جتنا تیرا قرآن مقدس تیرا کنیکشن زیادہ ہو جائے گا رابطہ زیادہ ہو جائے گا قرآن پڑھدیاں تیریاں اکھاں وچ آنسو روا ہو جان گے تیسرا تعلق قرآن نال اپنا چانچن دا پیمانہ اور معیار کی ہے جب تو قرآن مقدس پڑھدا پیا میں اس وقت تیرا دل سکون وچ ہو جاوے ایک خاص قسم دی کیفیت تیرے تے طاری ہو جاوے دل نو اطمینان نصیب ہو جاوے کیونکہ اللہ کریم نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب کہ رب نو یاد کرن دے نال ذکر الہی دے نال دلاں نو سکون ملدا ہے اور اس قرآن نو بھی اللہ کریم نے ذکر دا نام دیتا ہے فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہو لحافظون اس قرآن نو اللہ نے ذکر فرمایا کہ اے ذکر اسی آپ نازل کیتا ہے یہ ادھی حفاظت بھی اسی آپ کرنے والے ہیں دوسرے مقام تے فرمایا جڑا ذکر کردا جائے گا او دے دل نو سکون اور اطمینان نصیب ہوے گا یعنی اللہ دا قرآن دسدا پیا کہ جس دا قرآن مقدس تے نال رابطہ زیادہ ہوے گا او دے دل نو اللہ قرآن دی سنگت دی وجہ تو اطمینان نصیب ہوے گا شیخ نے اپنے شاگرداں نو دسیا اپنے مریداں نو دسیا اور علامتاں نو اے دس دیواں جس دا تعلق قرآن نال جتنا گہرا ہو جاوے اونوں جدوں مشکل وقت پوے او دنیا داراں دے نمبر نہیں تلاش کردا جدوں بھی کوئی مشکل مرحلہ آندا ہے او رب دا قرآن پڑھ کے شروع کر دیندا ہے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیندا ہے قرآن دے نال اپنے دل دیاں غماں نو دور کر دیندا ہے برادران گرامی قدر قرآن مقدس دے نال اپنا رابطہ قائم کرن دی ضرورت ہے جڑے زبانی یاد کر سکدے نے سارا قرآن یاد کر سکدے نے او تے بالکل بڑی نورانیت والی بات ہے جڑے سارا قرآن یاد نہیں کر سکدے کچھ نہ کچھ حصہ زبانی یاد ہونا چاہیے تے سارا قرآن تو ویکھ کے پڑھنا آنا چاہیے سرکار نے ارشاد فرمایا جڑا بندہ قرآن مقدس تنا کثرت نہ تلاوت کرنے والا ہے حضور دی حدیث پاک ہے سرکار نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں بندہ محشر دے میدان اندر پہنچے گا اللہ دا قرآن دا سفارشی بن کے آ جائے گا قرآن مقدس اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا اے میرے مولا اے او بندہ
جڑا دنیا دے اندر میں پڑھدا رہا تیرا کلام سمجھ کے پڑھدا رہا اپنے دکھاں دی حالت اندر وے میرے کو اے مدد حاصل کردا رہا اے میرے کو تسلی اور سکون اطمینان حاصل کردا رہا یا اللہ آج انہوں سونا لباس پہنا دے انہوں عزت والا لباس پہنا دے سرکار نے ارشاد فرمایا جدوں قرآن مقدس سفارش کرے گا اللہ فرشتیاں نو فرمائے گا اے میرے ملائکہ اس قاری قرآن نو صاحب قرآن نو عزت والا لباس پہنا دیتا جاوے حضور نے ارشاد فرمایا اس عام جے بندے نو عزت والا جبہ پہنا دیتا جائے گا سونا جہا ہلا پہنا دیتا جائے گا جی میں آج ساڑھے بچے بچیاں یونیورسٹی جاندے نے ڈگری مکمل کر لیندے نے کنووکیشن ہوندہ ہے جدوں تقسیم اسناد دا جلسہ ہوندہ ہے انہوں سونے جے جبے پہنائے جاندے نے گاؤن پہنائے جاندے نے سرکار نے فرمایا کہ اللہ دا قرآن سفارش کرے گا اس صاحب قرآن دی اللہ دے فرشتے انہوں سونا لباس پہنا دے ورگے جدوں لباس پا کے سج جائے گا اجے بھی قرآن دا دل نہیں رجے گا اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا زد ہو اللہم زد ہو یا اللہ اور اضافہ فرما دے اور برکت عطا فرما دے رب فرمائے گا اے میرے ملائکہ لباس تینوں پہنا دیتا گیا ہونے دے سر تے نور والا تاج سجا دیتا جائے اے ہر صاحب قرآن بھاویں اس نے چند آیتاں یاد کیتیاں ہوئے لیکن کثرت دے نال او دی تلاوت کردہ ہوئے اور اے سمجھدہ ہوئے کہ میرے رب دا قرآن ایسا برکت والا جڑا میرے سارے معاملات دے اندر میری دستگیری کرنا لا آج برادران عزیز وقار ساڑھے دکاندار عام طور تے انہیں سورہ یاسین اپنی دکان اندر اچھی کر کے رکھی ہوندی ہے صرف اس نیت دے نال بے وچ پئی رہی تامی برکتہ حسن ٹھیک ہے قرآن دے اوراق انہاں دا موجود ہونا اے بھی برکت دا سبب ہے لیکن اصل دا مقصد ہے کہ قرآن دی تلاوت کیتی جائے او دی زیارت کیتی جائے اور پھر اگلا درجہ اور سٹیپ یہ ہے کہ قرآن مقدس دا ترجمہ او دی ٹرانسلیشن پڑھی جائے او دی تفسیر پڑھی جائے اور جو کچھ پڑھیا گیا جو کچھ فرمایا گیا او دے اتے عمل کیتا جائے حضور نے ارشاد فرمایا جدوں قرآن پڑھو تے قرآن دا حق ادا کرو صحابہ نے پوچھا یا رسول اللہ قرآن دا حق ادا کرنا کیا ہے تے سرکار نے فرمایا حق ادا کرنا اے ہے کہ جیڑا کم قرآن حکم دے وے او دے تے عمل کر دے جاؤ جدے تو منع کرے او دے تو رک دے جاؤ تے سرکار نے فرمایا جیڑا بندہ انج کر کے قرآن دا حق ادا کرے گا جدوں قرآن دی اس سنگت دے حالت اندر اللہ دی بارگاہ بھی جائے گا تے میرا کریم اللہ اس کو بغیر حساب تو جنت عطا فرما دے گا دل تے ساڑا ساریاں دا کردہ کہ بغیر حساب تو جنت مل جاوے لیکن ادھے واسطے جڑے سٹینڈرڈ جڑے معیار رب اور رب دے رسول نے دسے نے انہاں تے بھی عمل کرنا پوے گا میری ساری اس گفتگو دا مقصد ہے کہ آج میرے او دوست میرے بھائی جوان یا بڈھے جڑے نہیں قرآن پڑھ سکدے کم از کم آج تو اے تہیہ کر لین کہ زیادہ نہیں تے ایک آیت روزانہ پڑھنی ہے ایک آیت بھی اگر زبانی یاد کرنا یا اس کو ویکھ کے پڑھنا شروع کر دے مانگے یقیناً اس قرآن دیاں برکتاں ساڑیاں زندگیاں نو اللہ دے نور نہ مالا مال فرمان گیاں دعا ہے اللہ تعالیٰ اپنے قرآن دے نور دینا ساڑے سارے دلوں